السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین محترم، قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں دے وچ ساڈے یوٹیوب چینل عاصم اسلامک سینٹر دے والوں تہاڈی خدمت دے اندر پیش کیتا جا رہا ہے، اور اج اللہ دے فضل و رحمت دے نال او دا پارٹ نمبر 153 تہاڈی خدمت دے اندر پیش کرن واسطے حاضر ہوئے ہاں، اور میں تمام اپنے انہاں دوست احباب اگے درخواست کرنا جنہاں نے اجے تک ساڈے چینل نو سبسکرائب نہیں کیتا، او نیکی سمجھدے ہوئے اپنے واسطے صدقہ جاریہ بناؤ اور ساڈے چینل نو سبسکرائب کرو، لائک بھی کرو، اگے شیئر بھی کرو، اور کمنٹ سیکشن دے اندر اپنی رائے دا اظہار ضرور کریا کرو۔ میں اپنے خالق و مالک دے اگے دعا کرنا، اللہ تمام اہل اسلام دی دنیا اور آخرت نو بہتر بنا، جو پریشانیاں دکھ تکالیف مصائب دے اندر مبتلا نے اللہ سب دیاں دور فرمائے، دنیا اور آخرت بہتر کر کے اپنے نبی دے نال صلی اللہ علیہ وسلم جنت دے اندر سانو داخلہ نصیب فرمائے۔ آؤ شروع کریے پارٹ نمبر 153 جدا آغاز سورہ الاعراف دی آیت نمبر 6 تو ہوئے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، فَلَنَسْأَلَنَّ الَّذِينَ أُرْسِلَ إِلَيْهِمْ، اسی انہاں نو ضرور پوچھاں گے روز حشر جدوں آئے، اپنے والوں کول انہاں دے اساں رسول کلائے، وَلَنَسْأَلَنَّ الْمُرْسَلِينَ، نالے اسیں ضروری پوچھاں گے نبی رسولاں تائیں، ہے پیغام پہنچایا ساڈا، اے پیغام پہنچایا ساڈا انہاں نے یا نائیں، فَلَنَقُصَّنَّ عَلَيْهِمْ بِعِلْمٍ وَمَا كُنَّا غَائِبِينَ، اپنے علموں اسی انہاں نو او سب کچھ آکھ سنائیے، ایس لئی کہ غائب نہیں ساں ہر دم خبر رکھائیے، وَالْوَزْنُ يَوْمَئِذٍ الْحَقُّ، فَمَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ہر دے عملوں وزن ضروری،
سب دے عملوں وزن ضروری اس دن کیتے جاسن وزن جنہاں دے پارے ہوئے او مراداں پاسن وَمَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ بِمَا كَانُوا بِآيَاتِنَا يَظْلِمُونَ پر او سارے کاٹا پاون ہولے وزن جنہاں دے پر او سارے کاٹا پاون ہولے وزن جنہاں دے ایس لئی کے نال اساڈیاں ایس لئی کے نال او ساڈیاں آیتاں ظلم کمان دے وَلَقَدْ مَكَّنَّاكُمْ فِي الْأَرْضِ وَجَعَلْنَا لَكُمْ فِيهَا مَعَائِشَ نالے بخشیا اسی تانوں اندر زمین ٹھکانا نالے اس دے اندر کیتا تواڈے رزق دا سمانا قلیلا ما تشکرون ساد افسوس تواڈے اُتے او وچ اس دے اوزانا تسی حساب ساڈے اندر کر دے جے گھٹ شکرانا وَلَقَدْ خَلَقْنَاكُمْ ثُمَّ صَوَّرْنَاكُمْ اساں تانوں پیدا کیتا اور صورت سونی بنائی اساں تانوں پیدا کیتا تے صورت سونی بنائی ویکھو کیسے نقش بنائے تے قدرت کھیڑ وکھائی ثم قلنا للملائكة اسجدوا لآدم ایک ایک ملک فرشتے تائیں سب نوں اسیں فرمایا آدم اگے سجدہ کرو سب نوں حکم سنایا فسجدوا الا ابلیس لم یکن من الساجدین سبنا نے سر سجدے پایا سارے نے سر سجدے پایا پر ابلیس نہ پایا راز نیاز محبت
غیبت والا او سمجھنا اس دی آیا قال ما منعك اللہ تسجد اذ امرتک فرمایا کس روکیا تینوں اور سجدہ کرنے پاروں تینوں جس دم سجدے بارے حکم ہویا سرکاروں قال انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین بول پیا او فوراً ظالم میں اس تو ہاں بہتر مینوں اگ تو پیدا کیتا اس نوں خاکوں کے تر قال فاہبط منہا فما یکون لک ان تتکبر فیہا فرمایا تو نکل بہشتوں او کیتا سجدہ نائی اس دے اندر کریں تکبر او تینوں جچدا نائی فاخرج انک من الصاغرین نکل جا ایتھوں او تینوں آنکھ سنایا تو ذلیلاں وچوں بے شک او تینوں شرم نہ آیا صدق اللہ العظیم